پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی لوک سبھا انتخابات تھیں پہلائیں بھارت کی دہشت گرد فوج سن مقبوضہ جموں کشمیر میں چھاپیاں کریک ڈاؤن اور گرفتاریاں دا نواں سلسلہ شروع کر کے دا ہے۔ کشمیری عوام دے گھراں دے اتے جاری چھاپیاں اور درجناں کارکناں دی گرفتاریاں دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ اختلاف رائے دا گل کٹنا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ نوئی گرفتاریاں سیاسی انتقام دا ایک بدترین عمل ہے جس دا مقصد کشمیریاں دی آواز کو طاقت تے بل بوتے دے اتے دبانا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ موجودہ گرفتاریاں آزادی دی آواز کو چپ کرانے دی سفاکانہ انتقامی پالیسی ہے۔ بھارتی فوجی کریک ڈاؤن اور چھاپیاں دے بچکار عام کشمیریوں کو نشانہ بنا رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند لوکاں کو جعلی الزامات وچ بار بار گرفتار کر کے انہاں کو سیاسی طور دے اتے جگہ دینے انکار کر رہی ہے۔ بھارت کشمیری عوام دی غیر قانونی حراست کو اور زیادہ لمبا کرنے دے واسطے بدنام زمانہ پبلک سیفٹی ایکٹ اور UAPA جیسے کالے قوانین دا بے دریغ استعمال جاری رکھا ہوا ہے۔ بھارتی حکومت کو بے گناہ کشمیری عوام دے خلاف جاری کریک ڈاؤن دے اتے پوچھا جانا چاہیے۔ بھارتی فوجیاں دے ہاتھوں گرفتاریاں نظر بندیاں دباؤ دا مقصد کشمیریاں دے آزادی دے حوصلے کو توڑنا ہے۔ مودی مسئلہ کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے دے اتے تلیا ہوا ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیماں اور گروپاں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔ جماعتی حریت کانفرنس بھارتی لوک سبھا انتخابات تے پہلائیں مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی فوجیاں دی طرف تے چھاپا ماسراں تلاشی دی کاروائیاں اور گرفتاریاں دے نویں سلسلے دی سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ جماعتی حریت کانفرنس کے ترجمان ایڈوکیٹ عبدالرشید مہناز سن ایک تازے بیان وچ بھارتی فوجیاں دے نال بدنام زمانہ بھارتی NIA اور SIA اہلکاراں دی طرف تے عام لوکاں کو نشانہ بنائے جانے دے اتے سخت خفگی دا اظہار کیتا ہے۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ یہ ظلم کشمیری عوام کو اپنے جائز مطالبے تھی دستبردار ہونے دے اتے مجبور نہیں کیتا جا سکتا اور وہ اپنی جدوجہد آزادی کو ہر صورت وچ منطقی انجام تک پہنچانے تک جاری رکھ سن۔